حسن جوانی رنگ پھلا حسن جوانی وہ رنگی پھلا ڈھائی دن دا چمکارا حسن جوانی رنگ پھلانا تے ڈھائی دن دا چمکارا سنبھل سنبھل کے ورد جوانی کہہ گیا کملی والا اللہ دے بندیا جدو جوانی ٹر جاندی ہے جدو حسن دے رنگ ٹر جاندا ہے جدو بندے تے بڑھاپا چھاون لگ پیندا ہے ہاتھ کمل لگ پیندے نے کمزوری اپنا زور وکھاندی ہے ڈھائی دن دا چمکارا میں تے اے کواں گا ایک دن آون دا ایک دن جاون دا ادھا دن دنیا دا میں پورا بھی نہیں آکھاں گا بلکہ اس تو بھی تھوڑا کما گا ایک دن تیرا آوندا ایک دن جاوندا ادھا دن دنیا دی زندگی سمجھ ایک مثالی وہ اللہ دے بندیاں اے چمکارے لشکاراں آج جدو چلے جاندے نے پھر اسی کلف لا کے جوان ہونے آؤ وہ اللہ دے بندیاں پھر اسی کریمہ لا کے منہ خوبصورت بنانے آ خدا دی قسم اگر بچپن تو بندہ نمازی بن جاوے اینو کریمہ دی لوڑ ہی نہ رہے نماز دا نور آ جاوے نماز دا نور آ جاوے اندر سرور آ جاوے اندر حضور آ جاوے او خدا دے بندیاں اے نہ سمجھی آجی 50 سال رب نے زندگی دے دیتے نے اینو بھڑے کما دے اندر خرچ کیتی جاوے ہن ہاتھ کمن لگ پے نے سوٹا تے آسا ہاتھ دے اندر بھر لوے آکھ میں مسجد وچ چلا رب نو منان دی خاطر مانتا پھر بھی رب نے جانا ہے کیونکہ رب العالمین مہربان ہے باویں ہاتھ کمن تے مسجد وچ آ جاوے پھر بھی تینوں دھکا نہیں دیندا ہن کیوں آیا میرے گھر دے اندر پر رب فرماتا ہے میرے پیارے اے مینوں منن والے جو ہی تو سمجھدا جاوے میرے گھر نو ان پھڑ لے تیرا دل مسجد دے اندر لگا رہے اللہ دا قرآن بولا ہے انما یأمر مساجد اللہ من آمن باللہ والیوم الآخر سچا مالک فرماندا بے شک اللہ دے گھراں مسجداں مسیتاں وہی آباد کردے نے جڑے قیامت دے دن تے اللہ دے نال ایمان رکھدے نے نالے آخرت تے ایمان رکھدے نے پتہ چلا مسلمان مسجد والے دل ہوندا ہی چھکیندا ہے بار بار وہی مسجد والے آندا ہے جڑا اللہ تے ایمان رکھدا ہے ہاں جی قیامت تے ایمان رکھدا ہے او بندہ کدے بھی نہیں آوے گا جندا ایمان انج کچے دھاگے دی تن وانگو ہوے ہاں جی جتھے دنیا دے ٹکا لبنا ہوے اوتھے دے رات خرچ کر دے تے گھنٹیاں دے گھنٹے خرچ کیتی جاوے میں کہ ایماندار بندہ مینوں نہیں لگدا ایندا ایمان کچے دھاگے وانگو ہے ایماندار وہی ہے جڑا قرآن دے مطابق انما یأمر مساجد اللہ من آمن باللہ والیوم الآخر قبر اڈیگ دیا موت وجہ مار دی قبر اڈیگ دیا موت وجہ مار دی اے حسن جوانی تیری روتے ہیں بہار دی خبر اڈیگ دیا موت وجہ مار دی
اے حسن جوانی تیری روتے ہیں بہار دی. وہ اللہ دے بندے جدو موسم بہار ہوندا ہے مثال دے تے تینوں گل سمجھا دیواں جدو موسم بہار آندا ہے ہاں جی پھول کھل جاندے نے درختاں اُتے پتے لگ جاندے نے ہر شے باغو باغ ہو جاندی ہے ہر شے شاداب ہو جاندی ہے سر سبز ہو جاندی ہے. عقل مند بندہ وہی ہوے گا جدو موسم بہار آوے ادو باغ دا خیال کرے اونوں پانی لاوے کھاد دے دعائیاں دے اونوں چوکی دے اوندا خیال رکھے او عقل مند بندہ ہے انہوں پتہ ہے موسم بہار آئی ہے میں جڑی ہن محنت کراں گا مینوں ملے گی میرا باغ پھل دے گا امرود ون سمنے کھاواں گا مالٹے کھاواں گا نیبو لواں گا ہر طرح دے پھل میرے حاصل ہون گے. ہن ایک او بندہ ہے جنہاں موسم بہار لگا بیندا ہے اس نے جوانی گل کر بیندا ہے بدکاریاں دے اندر زناکاریاں دے اندر بھڑے کماں دے اندر اس نے جوانی گل کر بیٹھا ہے. ہن جناب والا جدو موسم خزاں آ گیا ہے ہن درخت نو گوڈی دیون لگ پوے چوکی دیون لگ پوے پانی پاون لگ پوے کھادا تے سپرے لاون لگ پوے آگے پھل لگ جاون. میں کہا خدا دے بندیاں سمجھ اپنی اپنی ہے سمجھدار وہ ہوندا ہے جڑا موسم بہار وچ محنت کرے جدو موسم خزاں آ جاندی ہے درخت کھونے مونے ہو جاندے نے پتے زمین تے گر جاندے نے تیری محنت کیتی کسے کم نہیں آوے گی. جدو موسم بہار دے اندر درخت کا خیال کرے گا تینوں پھل دے گا تینوں نعمت دے گا تو خوش ہوے گا راضی ہوے گا. ہن تیرے کول جوانی ہے تیرے کول حسن ہے تیرے کول پاور ہے تیرے کول طاقت ہے تیرے کول اعلیٰ قسم دیا نعمتاں نے اج تو کما بھی سکنا ہے اج تو نماز بھی پڑھ سکنا ہے اج تو نیکی رات نو ساری رات کھڑا ہو کے اللہ دا قیام بھی کر سکنا ہے. کل نو جدو تیرا موسم خزاں آ جانا ہے موسم بہار ختم ہو جانا ہے نہ تیرے کولو کمایا جانا ہے نہ تیرے کولو صحیح نماز پڑھی جانی ہے. نہ صحیح نماز ہو سمجھ آ رہی کو نہیں آ رہی واللہ دے بندیاں سمجھانا مقصود ہے. ہاں جی گھبراؤ ڈیگ دیا موت واجا مار دی